صفت ذکر کی تھی سورہ مائدہ دے اندر، فرمایا کہ اس دا بھی ایک کمال ہے کہ انساناں نو ایک نور میں نازل کیتا اور انساناں نو اندھیریاں دے وچوں کڈ کے نور دے اندر لے آونا چاہندا۔ فرمایا رب کائنات نے قد جاءکم من اللہ نور وکتاب مبین، پکی گل ہے آ چکا ہے تواڈے کول اللہ دی جانب تو ایک نور۔ کیڑا نور اللہ؟ فرمایا وکتاب، یعنی کتاب مبین، واضح کتاب، واو تفسیریہ۔ رب نے نور دی تفسیر دی بیان کی تھی، وکتاب مبین یعنی واضح کتاب۔ دوسرے مقام دیتے فرمایا سورہ تغابن دے اندر آمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا۔ اوہ کائنات والے ہو، اندروں روشن ہونا چاہتے ہو، اپنے اندر نور پیدا کرنا چاہتے ہو، آمنوا باللہ، تا اللہ دی وحدانیت تے ایمان لے کے آؤ، تے اس نور دے تے ایمان لے کے آؤ جڑا نور اللہ نے نازل کیتا، والنور الذی انزلنا۔ محبوب پیغمبر نو رب کائنات نے صفات دے لحاظ نال بدر قمر منیر بنایا، دوسرے مقام تے ذکر کیتا نور بنایا۔ اسی طرح قرآن نو بھی رب کائنات نے نور بنایا، اور رب دی وحدانیت بھی نور ہے۔ تو میرے دوستو سارے اندر نور تاں آ سکسی انہاں ساریاں چیزاں دے نال اپنا تعلق پیدا کیتا۔ رب کائنات خود نور ہیں۔ رب کائنات نے فرمایا سورہ نور دے اندر، فرمایا اللہ نور السماوات والارض، اللہ نور زمینہ دا تے آسمانہ دا، مثل نورہ کمشکات فیہا مصباح۔ ذرا غور کرنا، رب کائنات نے اپنے نور دی ایک مثال بیان کی تھی اور بہت عجیب انداز دے اندر فرمایا مثل نورہ، اس دے نور دی مثال کمشکات، ایک تاخچے دی طرح، ایک جالے دی طرح۔ پہلے زمانہ دے اندر جڑے مکان بڑے ہوندے انہاں دے اندر ایک جالا رکھ دیں، اس جالے دے اندر ایک ڈیوا رکھیا جاتا ہے۔ ذرا غور کرنا، رب کائنات نے بہت آسان مثال ذکر کی تھی، فرمایا مثل نورہ کمشکات، میرے نور دی مثال اس تاخچے دی طرح ہے جڑا دیواراں دے اندر جالا بنے ہوئے ہونا جس دے اندر دیوا رکھیا جاتا۔ فرمایا فیہا مصباح، اس تاخچے دے اندر ود ایک چراغ ہوئے۔ آگے فرمایا المصباح فی زجاجہ، اور تاخچہ اس دے اندر چراغ ہوئے، اور چراغ جڑا ہوئے فرمایا ایک تیل دے نال شیشے دے اندر بند ہوئے، او چراغ شیشے دے اندر بند ہوئے۔ آگے کہ فرمایا الزجاجۃ کأنہا کوکب درّی یوقد من شجرۃ مبارکہ، تے جڑا شیشہ ہوئے او بھی چمکتا ہوا ستارہ ہوئے۔ ذرا غور کرنا، رب نے مثال اپنے نور دی بیان کی تھی، ایک تاخچہ ہوئے، اس دے اندر چراغ ہوئے، چراغ دے اتے شیشہ ہوئے، اور شیشہ بھی تارے ہار چمکدار ہوئے۔ اللہ وقت اگے کے فرمایا او جڑا چراغ جلدا پہ ہوئے، زیتون مبارکہ، زیتون دے تیل دے نال پہ بلدا ہوئے، اور زیتون دا تیل ساریاں تیلاں نالوں صاف شفاف تیل، بالکل صاف تیل ہوئے۔ اگے فرمایا مبارکۃ، اور جڑا زیتون دا درخت ہوئے کیڑی حالت دے اندر ہوئے، لا شرقیۃ ولا غربیہ، جس زیتون دے درخت دے وچوں تیل کڑیا جاوے چٹیل میدان دے اندر ہوئے، کسی سائیڈ تو تے چھان نہ لگ دی پئی ہوئے، دھوپ دے اندر کھڑا ہویا درخت ہوئے، کیونکہ جڑا درخت دھوپ دے اندر ہر وقت کھڑا رہ جاسی، او درخت دے وچوں تیل کڑیا جاسی، تمی صاف تے شفاف تیل نکلسی۔ فرمایا رب کائنات نے
ایسا زیتون دا درخت چٹیل میدان دے اندر کھلوتا ہوئے فرمایا یوزی یکاد زیتوہا یوزی لگدا انج پیا ہوئے جڑا ڈیبا ہوئے انج پیا لگدا ہوئے کہ ہونے جلد ہے اپنی صاف ہومن دی وجہ تو صحیح سالم ہومن دی وجہ تو انج پیا لگدا ہوئے کہ ہونے جلد ہے لم تمسسہ نار لو لم تمسسہ نار بغیر اگ جلائے ایسا ایک دیوا ہوئے جڑا زیتون دے پانی دے اندر تیل دے اندر موجود ہوئے اور لگدا انج پہ ہوئے بغیر آگ جلائے ہونے بلدے فرمایا رب کائنات نے میرے نور دی مثال ہی انج ہارے کہ میرے محبوب پیغمبر دے آمن تو پہلے بھی میرا نور موجود ہے پہلیاں کتاباں دے نال اس نور نو میں سجاندہ رہ گیا پہلے انبیاء آئے اس نور نو جلاندے رہ گئے پہلیاں کتاباں آئیاں نور منور ہوندہ رہ گیا آخر دوتے میرے محبوب پیغمبر آئے اور ہور نور زیادہ بڑھ گیا اے رب دی لا ریب کتاب آئی ہور زیادہ بڑھ گئی فرمایا نورنا لا نور پہلے بھی نور پہلے انبیاء دے نال بھی نور پہلیاں کتاباں دے نال بھی نور میرے محبوب پیغمبر آئے نورنا لا نور ہور زیادہ نور بڑھ گیا فرمایا حد اللہ رہنمائی کر دے لنوری ہی اپنے نور المیشا جس نو چاہنے وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ تے اللہ مثالاں بیان کر دے لوگاں سے وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ تے رب کائنات دی ذات ہر ایک دے دلاں دو واقف ہے رب نو پتہ ہے کہ کس دا دل ہے جس دے دل دے اندر میری نور توحید آسی تے کس دا دل ہے جس دے اندر نور توحید نہ آسی جس بندے دا دل نور توحید دے قابل ہوئے رب کائنات اس بندے دے دل دے اندر نور توحید پیدا کر دے تو جس بندے دا دل نور توحید دے قابل نہ ہوئے شیاطین نو اپنا دوست بنا کے رکھے شیاطین دیاں گلاں من کے چلنا نہ ہوئے اس بندے دے دل دے اندر رب کائنات نور نہیں پیدا کر دے یا اللہ ایک بندہ نور توحید حاصل بھی کر گداس تیری کتاب پڑھن نال تیرا نور اس دے دل دے اندر آ گیا یا اللہ سن کنے پتہ لگ سی کہ اے ایسا بندہ ہے اس دے دل دے اندر نور توحید موجود ہے اس دے اندر نور توحید گھر کر گیا یا اللہ سن کنے پتہ لگ سی کہ اس دے وچوں اندھیرے ختم ہو گئے فرمایا والذین آمنوا یخرجہم من الظلمات الى النور رب دا کمال ایمانداراں نو ظلمات دے وچوں کڈ دین اندھیریاں دے وچوں کڈ دین شرک دے اندھیریاں دے وچوں کڈ دین کفر دے اندھیریاں دے وچوں کڈ دین اسی طرح فسق و فجور دے اندھیریاں دے وچوں کڈ کے نور دے اندر لے کے جاندے ہیں یا اللہ ایسا بندہ تلاش کرنا چاہتے ہیں جس دے دل دے اندر نور توحید پیدا ہو گیا ہوئے جس دے اندر نور توحید چھلک دو یا سن نظر آوے فرمایا فی بیوت اذن اللہ اگر نور توحید والا بندہ ویکھنا چاہندے ہو جس دے دل دے اندر نور توحید آ گیا فی بیوت تا میرے گھراں دے اندر جاؤ مساجد دے اندر انہاں دی اے ان ترفع ویذکر فیہا اسمہ اے سورہ نور ہے فرمایا نور توحید والے بندے ڈھونڈنا چاہتے ہو فی بیوت اذن اللہ تو میرے گھراں دے اندر ہو سن میرے گھراں نو بلند کر سن اس دی بھی کئی معنی کیتے گئے گھراں نو بلند کرنے دا کیا مطلب دوسرے مقام دے تے رب کائنات نے فرمایا اذ یرفع ابراہیم القواعد اذ یرفع رفع ایو مادہ اذ فرمایا ان ترفع کہ میرے گھراں نو آباد رکھ سن یعنی میرے گھراں دیاں بنیاداں رکھ سن
جنہ دے دلوں دے اندر نور توحید آ گیا تو فرمایا کہ وہ جگہ تلاش کرتے جتھے رب دی وحدانیت دے گن گائے جاویں، جتھے رب نو یاد کیتا جاوے، رب دا ذکر کیتا جاوے، وہ تو لوگ بنیادہ رکھتے ہیں رب دے گھراں دیاں۔ فرمایا فی بیوت اذن اللہ، اگر وہ لوگ تلاش کرنا چاہتے ہو تو لوگ میرے گھراں دے اندر تو نہ مل سن، 5 وقت میرے گھراں دے اندر مل سن، وَيُذْكَرَ فِي اسْمُهُ، میرا ذکر کر دے رہ جاسن، میرے نامانو بلند کر دے رہ جاسن، میری وحدانیت گن پڑھ دے رہ جاسن، يُسَبِّحُ لَهُ فِيهَا بِالْغُدُوِّ وَالْآصَالِ، صبح شام کنائے کثرت، فرمایا ہر وقت میری تسبیحات کر دے رہ جاسن، یعنی جنہ دے دل دے اندر میرا نور آ گیا، نور توحید آ گیا، بس بالکل بے غافل نہ ہو ویسن، بلکہ کہ اسے یسبح لہو میریاں تسبیحات کر سن بالغدو والآصال، صبح شام۔ اگے نال کے فرمایا انہاں مردان دی حالت کیڑی ہونی، رجال، ذرا غور کرنا میرے دوستو، پیچھے مساجد دا تذکرہ کیتا کہ ہو جائے بندے اگر تلاش کرنے انہیں تو مسیحتان دے وچوں ملسن، تے نال اگے فرمایا رجال، اے ہونے بھی مردن، کیا مطلب؟ اشارہ کیتا رب کائنات نے کہ مساجد دے اندر آنا اے مردہ دا کم ہے، عورت مسجد دے اندر نہیں آ سکتی۔ محبوب پیغمبر نے فرمایا کہ جڑی عورت گھر دے اندر نماز پڑھ دیئے مسجد دی نماز نالو گھر والی نماز بہتر۔ اگے فرمایا کہ جڑی عورت گھر دے سین نالو برامدے دے اندر نماز پڑھ دیئے گھر دے سین والی نماز نالو برامدے والی نماز بہتر۔ تے اگے فرمایا کہ جڑی عورت برامدے نالو کمرے دے اندر نماز پڑھ دی ہو برامدے والی نماز نالو نماز بہتر۔ آخر تے فرمایا کمرے نالو جڑے ایک خاص گٹھ دے اندر پردے دے اندر نماز پڑھ دی ہے وہ باہر باقی کمرے والی نماز نالو بہتر۔ کیا مطلب؟ اللہ دے محبوب پیغمبر نے ایک قانون بیان کیتا کہ عورت دی او نماز بہتر ہے جس دے اندر زیادہ ستر تے زیادہ پردہ ہوئے، ہر عورت دی اوہ نماز بہتر ہے۔ قاعدہ کلیہ محبوب پیغمبر نے ایک بیان کر دیتا، قانون بیان کر دیتا کہ عورت دی او نماز بہتر جس دے اندر زیادہ پردہ ہوئے، جس دے اندر زیادہ ستر ہوئے۔ تو میرے دوستو تو کوئی آکھ سکتے کہ حنفی تا عورتاں دی نماز وکھری ہے تے مرداں دی نماز وکھری ہے، تو تساں آکھ سکتے ہو کہ محبوب پیغمبر نے خود قاعدہ بیان کیتا کہ عورت استے او نماز بہتر جس دے اندر زیادہ پردہ، عورت رکوع کرسی مردار نہ کرسی، کیونکہ پردے دے خلاف ہے، ستر دے خلاف ہے۔ مرد رکوع دے اندر زیادہ جھکسی لیکن عورت کم جھکسی، اسی طرح مرد سجدہ کرسی کھل کے کرسی لیکن جس وقت عورت سجدہ کرسی اپنے وجود نو سمیٹ کے رکھسی، کیونکہ اس کے اندر زیادہ ستر اور زیادہ پردہ، اور عورت دی او نماز زیادہ بہتر ہے جس کے اندر زیادہ ستر اور زیادہ پردہ ہوئے۔ البتہ فرمایا رجال او مرد ہونے جڑے تن مسیحتان دے اندر ملنے، لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ۔ اللہ نے نور توحید والے لوگوں دی صفات بیان کیتی ہیں، فرمایا لا تلہیہم، نہ غافل کرسی انہاں نو کیڑی چیز، تجارت انہاں نو غافل نہ کرسی، اور اسی طرح ولا بیع، نہ خرید و فروخت غافل کرسی۔ انج نہیں دعوت کیتا توحید دا لیکن تجارت پچھو لگ کے نمازاں بھی چھٹ گیاں، دعوت کیتا توحید دا بیع پچھو خرید و فروخت پچھو لگ کے روزے تے نمازاں چھوڑ دیتیاں۔ فرمایا نا اس بندے دے گھر دے اندر، اس بندے دے دل دے اندر اس وقت تک توحید نے روشنی نہیں کرنی جب تک اس دے دل دے اندر یہ چیزاں اور صفات نہ آ گئیاں۔ اللہ کیڑیاں صفات؟ فرمایا تجارت ولا بیع عن ذکر اللہ، کہ خرید و
و فروخت اللہ دے ذکر تو نماز تو زکات تو روزے حج وغیرہ تو نہ اس نو غافل کر سن اگر نال فرما دیتا و اقام الصلاۃ و ایتاء الزکات نماز تمہیں غافل نہ کر سن اور اسی طرح زکات دے ادا کرنا تمہیں غافل نہ کر سن بندے دے دل دے اندر نور توحید بھی آ گیا بندہ نماز دا بھی پابند بن گیا صاحب نصاب زکات دا بھی پابند بن گیا بندے نے تاریخ مقرر کر دی صاحب نصاب بندہ ہے کہ یا اللہ فلاں تاریخ نو میرا سال مکمل ہو سی میں زکات ادا کرتا سارا کچھ کرن تو بعد فرمایا جس بندے دے دل دے اندر نور توحید آئے جس بندے دے دل دے اندر توحید آئے یہ نہ سمجھا ہے کہ اس بندے نے ہن بالکل سارا کچھ بھلا دیتا کہ توحید بھی آ گئی ہے اعمال بھی آ گئی ہیں لیکن اس کے باوجود اس کی حالت بیان کی تھی یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار توحید اور سارا کچھ آمن دے باوجود یخافون یوما ود بھی اس دن دے کول ڈردا رہ جانا تتقلب فیہ القلوب جس دن دل بھی پلٹ وجنے دل نہیں بھی الٹا ہو وجنا اکھیاں نہیں بھی جھکا ہو جانا یعنی قیامت دے دن تو اس دے باوجود بندہ ود بھی ڈردا رہ جانا فرمایا اتنا کامل مومن جس وقت بندہ بن جاوے نور توحید بھی بندے دے دل دے اندر آ گیا نماز بھی ادا کردا پیا زکات بھی ادا کردا پیا اللہ اہو جے بندے نو کے بدلہ دے سے فرمایا لیجزیہم اللہ احسن ما عملوا سارا کچھ کردا پیا نتیجہ اللہ پیا کڑدا لیجزیہم اللہ اس وجہ تو سارا کچھ پیا کردا تاکہ رب کائنات اس نو کیا کرن بدلہ دے من احسن ما عملوا اچھا بدلہ جڑا عمل کرتا رہ گیا وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ تے اپنے فضل دے نال رب کائنات اور بڑھا کے دے دیویں رب نے نور توحید دی مثال بیان کی تھی پہلے میرے دوستو سبق تے غور کرو فرمایا رب کائنات نے کہ جس بندے دے نال رب دی دوستی آ جاوے جس بندے دا رب کائنات مددگار بن جاویں اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اس بندے نو اندھیریاں دے وچوں کڈ کے نور توحید دے اندر لے کے آ جانے رب کائنات بعد رب نے اپنے نور دی مثال بھی بیان کر دیتی کہ میرا نور ہے رب نے نور دی مثال بیان کرن تو بعد فرما دیتا کہ میں اپنی مرضیاں دے مطابق جس نو چاہنا اپنا نور عطا کرتا ہاں بعد رب کائنات نے فرمایا کہ جس بندے دے دل دے اندر میرے علی نور آ جاوے میری وحدانیت آ جاوے نور توحید آ جاوے تے ہو جائے بندے دی پہچان ویکھنی نے تے میری مساجد دے اندر وہ بندہ نظر آ سی اپنی مساجد دے اندر ویکھ کے اے ہو جائے بندے دے وجود تے نور توحید تو نظر آ سی اے ذکر کرن تو بعد فرمایا رب کائنات نے کہ اس بندے دے دل دے اندر نور توحید آ گیا سارا کچھ آمن دے باوجود ود بھی رب دے عذاب دے کولو بندہ ڈردا رہ جاندا ود رب نے اس دا نتیجہ ذکر کر دیتا کہ اس دے بدلے دے اندر میں اچھا بدلہ دینا میدان قیامت اپنے فضل دے نال اور بڑھا کے دے دینا اے ذکر کرن تو بعد رب کائنات نے کفار دی مثال نال بیان کر دیتی اے تا ایمانداراں دی مثال ہے جنہاں دے دل دے اندر نور توحید آ گیا اللہ جنہاں دے دل دے اندر نور توحید نہیں آیا انہاں دی حالت کے ہونی ہے فرمایا اعمالهم کسراب بقیۃ یحسبہ الزمان ماء جس طرح ایک پیاسا بندہ جنگل دے اندر ودا ہوئے ڈاڑی پیاس لگی ہو ڈاڑا تسا لگا ہو دور تو ویکھے ریت نظر آو ریت نو پانی محسوس کی تھی کھلوتا ہوئے یہ مثال جس بندے دے دل دے اندر نور توحید نہیں آئی یہ دور تو ویکھے ریت نظر آو ریت نو پانی سمجھ کے بھج کے جاوے لیکن جس وقت کول جاوے فرمایا حتی اذا جاءہو لم یجدہ شیئا ریت دے کول جاوے
کوئی چیز نہ پاوے اتھے، یعنی پانی دی تلاش دے اندر بندہ گیا، ڈاڈا پیاسا بندہ ہے، پر وہ ویکھیا ریت چمکدی ہوئی نظر آئی، اس نو پانی تصور کر کے قریب پہنچدا ہے، جس وقت کوئی چیز نہیں نظر آندی، کوئی پانی چھانی اس نو نہیں نظر آندا، تو فرمایا ای ہوئی مثال نے جس بندے دے دل دے اندر نور توحید نہیں آیا، دنیا دے اندر اگر اچھے عمل کردا تائیں تباہ و برباد، اگر اچھے عمل نہیں کردا بلکہ برے عمل کردا تو یا اللہ وعد کے اسی ایک تا وہ بندہ ہے کہ دل دے اندر ایمان نہیں، دل دے اندر نور توحید نہیں، لیکن اچھے عمل کردا رہ جاندا، نمازاں پڑھدا رہ جاندا، حج کردا رہ جاندا، زکاتاں ادا کردا رہ جاندا، سڑکاں بنا کے دیندا رہ جاندا، مسافر خانے بنادا رہ جاندا، لیکن دل دے اندر رب دی نور نہیں ہے، وحدانیت نہیں ہے، نور توحید نہیں ہے، تو فرمایا کہ یہ ہو جائے بندہ جنہیں پانی خیال تکیتا لیکن پانی نہیں، انجہار ہو جائے بندے دے اعمال بھی تباہ و برباد، لیکن ایک ہو جائے بندے ایک تا ایمان نہیں، نور توحید نہیں ہے، دوسرے اچھے عمل بھی نہیں کرتا بلکہ شرکیہ عمل کرتا رہ جاتا ہے، غیر اللہ دے نام تے کوئی قرض بکرے ذبح کرتا رہ جاتا ہے، غیر اللہ نو پکارتا رہ جاتا ہے، سارا کچھ غلط عمل کر رہا، فرمایا اس بندے دی مثال ہے او کظلمات فی بحر اللجج یغشاہ موج من فوقہ موج من فوقہ سحاب، اے ہو جائے بندہ ہوئے ایک دریا دی سمندر دے اندر ہوئے، سمندر دی ایک لہر ہوئے، وقت سمندر دی دوسری لہر ہوئے، وقت تیسری بادلوں دے اندر سیاہ بادلوں دے اندر ہوئے، فرمایا جویں اے ہو جائے حالت دے اندر کوئی بندہ ہوئے سمندر دی ایک لہر دے اندر، وقت سمندر دی دوسری لہر دے اندر، وقت تیسری بادلوں دی لہر، ترے اکٹھے اندھیرے ہوئے کدو تین، ترے اندھیرے دے اندر بندہ اپنا ہاتھ باہر کر دے تیزا اخرج یدہ لم یقد یراہا، تے ہو جائے بندے نو ہاتھ اپنا نظر نہیں آندا، تو فرمایا ظلمات بعضها فوق بعض، اس بندے دی مثال ہے یہ کہ جس دے کو نور توحید بھی نہیں ہے، ایمان بھی نہیں ہے، وہ تو گندے عمل کر رہا، اچھے عمل نہیں کر رہا، تو جس طرح فرمایا ان بندے نو کچھ نظر نہیں آ رہا، میدان قیامت اس بندے دے نام اعمال دے اندر بھی کچھ نہیں ہونا۔ تو اس وجہ تو میرے دوستو ضروری ہے کہ بندہ اپنی زندگی رب دی مرضی دے نال گزارے، فرمایا والذین آمنوا، جنہ لوگاں دے نال رب کائنات ولی بن وین اولیاءہم محبت کرتے ہیں، یخرجونہم من النور الى الظلمات، یخرجونہم من الظلمات الى النور، تو رب کائنات انہاں بندیاں نو ظلمات دے وچوں اندھیریاں دے وچوں گڑھ کے نور دے اندر لے جاندے، اور جڑا بندہ نور دے اندر آ گیا اور ساریاں صفات نور توحید والیاں بندے دے وجود دے آ گئیاں، تو بندہ دنیا دے اندر بھی کامیاب ہے اور انشاءاللہ اس بندے نے آخرت دے اندر بھی کامیاب ہونا۔ دعا ہے اللہ مزید توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔